روزیدار نو کل بخشونا قرآن تے روزے دے. پھر آکھو روزیدار نو کل بخشونا قرآن تے روزے دے. سونے رب نو جا کے منانا قرآن تے روزے دے. سونے رب نو جا کے منانا قرآن تے روزے دے. دل روزے دا اہتمام کیتا دل روزے دا اہتمام کیتا راتی رج رج کے یار قیام کیتا دل روزے دا اہتمام کیتا راتی رج رج کے قیام کیتا تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے. تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے. سونے رب نو جا کے منانا قرآن تے روزے نے. روضہ پاک گناہ تھی ڈال ہونا روضہ پاک گناہ تھی ڈال ہونا دن حشر تھی تیرے نال ہونا دن حشر تھی تیرے نال ہونا وچ جنت دے لے جانا قرآن تے روزے نے. وچ جنت دے لے جانا قرآن تے روزے نے. سونے رب نو جا کے منانا قرآن تے روزے نے. او تیرے انج دے استقبال حسن تیرے انج دے استقبال حسن تیرے انج دے استقبال حسن نا جگ نو خواب خیالوں سر. او تیرے انج روزے دارو قرآن دے کاریو اور تیرے انج دے استقبال حسن نہ جگ نو خواب خیال و زر تینو دم گیا نال سجانا قرآن دے رو دے دے اجی آنکھو تینو دم گیا نال سجانا قرآن تے روزے دے. سونے رب نو جا کے منانا قرآن تے روزے دے. اور جیڑا ماہر بل قرآن ہوسی جیڑا ماہر بل قرآن ہوسی رب سونا میزبان ہوسی او دا رب سونا میزبان ہوسی بڑا اجر تھی خدا تھی دلانا قرآن تے روزے نے.